عرض کی دیا تیرے یار نے جبا بھیجے آئی تے نبی کریم نے فرمایا ہے میرا جبا پہن کے میری امت دی بخش دی دعا کر دے عرض کی دیا اج میں بھی انہی دین جبا نہیں ہو پانا جب تک میرے یار دی امت دی معافی دا پروانہ نہ دے روکے عرض کی دیا ساری زندگی دیا راتاں مسلے تے گزاریاں نے اج میریاں راتاں دا مول پہ جائے قیامت نو یار دے سامنے جاندیاں شرمندہ نہ ہو جاواں عرض کیتی ربا تینوں نبی تے جھکے دا واسطہ میرے یار دی امت دے گناہ معاف کر دے خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے فضامہ تے حوامہ چے جدو میرے نبی دا نام اڑدا سنیا نا تے نام کرنا چاہیا تے خیال آیا نام ایڈا سونا ہے ماہی کنہ کو سونا ہوئے گا بس اسے دن کلمہ پڑھ لیا عارف اللہ لوگی رجال فرما دینے جیڑے دن دا نام تیرا وچ کلمے دے پڑیا اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑے اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑے آؤ حضرت خواجہ ویسے کرنی نے جڑ ویلے کلمہ نبی کریم دا پڑے آؤ نوجوانوں ہر ویلے سے خیال چرہ دینے کوئی مل جائے جڑا میں نے یار دیاں گلہ سناؤ دے میں پتہ لگیا یار بکریاں چار دے ڈگوری پھڑی اونٹ چارن ہوا سے ٹر پہ میرے یار دی سنت ادائیں ہو جائے پتہ لگیا نبی کریم گزار دینے انہیں اپنا لباس اتارے اونٹ دی کھل دا پھٹیا لباس پہن لے آؤ پتہ لگیا ماہی راتاں جاگ دیں وہ خواجہ ویسے کرنی بھی راتاں جاگنا لگے پہ ساری رات ایک سجدے چی گزار دیں دینے سارا دن روزے چی گزار دیں دینے نوجوانوں فقیری آ گئی درویشی آ گئی نوجوانوں میں کیڑا رنگ دے اللہ نے قرآن چونا دے جگراتے دیا شانہ بیان کی دیا اللہ نے فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما فكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا پنجابی دا ترجمہ کراتے لگی والیاں دی اکھ نہیں لگ دی لگی والیاں دی اکھ نہیں لگ دی ارفیق تو تارے گندہ رہو پردیس جنہ دے ماہی گئے ہو کرما مارے نہیں ساؤندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں ساؤندے اکھ ماہی نہ لگ جائے تے پھر اکھ تے نہیں نہ لگ دی تائیوں تے بابے کہندے نے او جاگو او بھائی جاگو او جاگو ساڑھے بابے تے رب دا قرآن جاگن دا پروگرام دیندہ ہے نہیں تے الف لام میم تو لے کے والناس تک پورا قرآن پڑھ کے ویکھ لو اللہ نے ایک بار بھی پورے قرآن جو ساؤن والے دی تعریف نہیں کی تھی رب نے جدو تعریف کی تھی جاگن والے دی کی تھی یہ جگراتے والے پینڈے پہتے گل لمبی ہو جانی حضرت خواجہ ویسے کرنی فقیری اختیار کر لی فقر میں کتاب اج پڑھیا کہ آپ پتہ کی کر دے سارا دن اونٹ چار دن تے شام ویلے بائی سانی پتہ کی کر دینے او پنڈ دی روڑی تے چلے جاندے نے روڑی جتھے لوگ کوڑا سٹ دے اتھے جا کے نا تے کھجور دیاں گٹکاں گٹھلیاں جمع کر دے
انہاں کھجور دیاں گٹھڑیاں نے بیچ کے 2 درہم روز کما دے. اج بھی عرب وچ جاؤ نا تے کھجوراں نوں پیس کے تے اے اونٹاں دی خوراک بنا دے. حضرت خواجہ ویسے کرنی کھجوراں دیا گٹکا جمع کر کے نا تے انہوں نے بیچ کے تے 2 درہم کما دینے. 1 درہم خیرات کر دیندے تے 1 درہم دا کھانا پکا کے نا اپنی ماں نوں کھلا دیندے. ماں دا ناصب بیدار بی بی اکھاں تو نبی نہیں سن, ماں دی بڑی خدمت کر دے سن. ایک دن آپ روڑی تے نا گٹکا پہ تلاش کر دے کھجور دیاں تے کوئی کتا اپنا خوراک تے اپنا رزق پہ تلاش کرے. تے کتے نے جدو فقیر نو ویکھا تے کتا بھونکیا, کیونکہ کتے فقیراں نو بھونک دے نے ہے نا, تے فقیراں نو کتا ہی بھونک دے ہے نا. سمجھتے گئے ہو گئے کتے فقیراں نو بھونک دے نے. کتا فقیر نو ویکھ کے بھونکیا, پر او جڑا کتا فقیر نو بھونک دے نے, کتے نو نہیں پتا ہوندا کہ آواز سگاں کم نہ کند رزق گدارا. کتیاں دے بھونکن نہ فقیراں دا آٹا نہیں کدے گھٹیا. کتا بھونکدا رہ جاندا ہے تے او فقیر اگلی نکر تے ٹر جاندا ہے تے مائی آواز دے کے کہندی ہے وے فقیر اپنے حصے دا آٹا تے لئی جا. کتیاں دی آوازاں فقیراں دا رزق نہیں گھٹاندیاں. آواز سگاں کم نہ کند رزق گدارا. کتا فقیر نو ویکھ کے بھونکیا. حضرت خواجہ ویسے کرنی کتے وال ویکھے کہ جملہ فرمایا, میری ساری تقریر دا نچوڑ جملہ میری ملت دے نوجوانوں دودو چک والے غور نہ سنیا. حضرت خواجہ ویسے کرنی کتے وال ویکھے فرماتے نے کتیا جے قیامت نو میں پل سے رات تو گزر گیا نا پھر تے میں چنگا, تے جے قیامت نو میں پل سے رات تے پھس گیا نا پھر تو ہی چنگا. گلی مکا دیتی خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہ نے. تکبر تے غرور تے اکڑا ساری مکا دیتی. جڑے عشق رسول دا اسی دعویٰ کرنے ہیں نا, جے تیرے عشق نے تیری اکڑ نہیں نہ مکائی پھر سمجھ جے تینوں نبی نال عشق ہویا ہی نہیں. کدے غور کیتا جے جدو آندھی تے طوفان رات نو آوے تے او جڑے سفید سڑک دے کنارے اکڑ کے کھلوتے ہوندے نے, او لگ کے ٹوٹے ہوندے نے تے سویرے سڑک تے ڈگے ہوندے نے. تے او جڑی نکی جی گھاس زمین تے اگتی ہے نا کہا, او جو جو طوفان تے آندھی تیز ہوندی ہے نا انہیں لف لف زمین دے نال لگ جاندی ہے. پتہ لگ گیا جڑا آکڑ جاوے ٹوٹ جاندہ ہے, جڑا لف جاوے بچ جاندہ ہے. آکڑی نہ بس انہوں آکڑ والے پسند دے, انہوں پسند نے جڑے لف جان نیویں ہو جان, جڑے جھک جان, جڑے تکبر تے غرور مکا دے بن. عشق رسول دا پہلا تقاضا یہ کہ اپنے آپ جو اکڑ مکا دے. خواجہ ویسے کرنی دی اکڑ اینی مک گئی, اپنی ذات نو فنائی کر چھڑیا محمد عربی دی ذات. تے کتے نو پر فرماندے نے کتا ذلیل ترین مخلوق ہے, تے کتے نو فرماندے نے جے قیامت نو پل صراط تو گزر گیا نا تے میں ہی چنگا, تے جے میں پھس گیا تے تو ہی چنگا ہے. پل صراط بڑی ڈاڈی منظر ہے. بڑے بڑے نمازی, بڑے بڑے عابد, بڑے بڑے تہجد گزار تے بڑے بڑے سخی جڑے یہاں حشر دیاں ساری مردلان طے کر کے آ جانے نا, انہاں پل صراط تے پھس جانا, کیونکہ انہاں حقوق اللہ تے ادا کیتے ہوں گے پر حقوق العباد ڈنڈی ماری ہوئے گی. ایک بادشاہ سی, دا نام سی حکم بن عبد الرحمن ثالث. اپنے لشکر دے نار جا رہا تے رات نو جنگل اچ قیام کیتا تے او جنگل اچ نا ایک گائے پہ چردی سی. او دے لشکر نے او گائے پکڑی, ذبح کیتی, گوشت بنایا تے سالن بنا کے کھا لی. گائے جنگل دے قریب ایک مائی تے اس بیوہ مائی دی ایک ہی گائے تے او گائے دے دودھ نال مائی گزارا کر دی. جا کے کسے مائی نو دسیا کہ بادشاہ دا لشکر آیا ہے, انہاں تیری گائے ذبح کر کے کھا لی. صبح ہوئی نا تے مائی پنڈوں ٹور پئی تے بادشاہ جنگل چ ٹوریا لشکر لے کے. راہ بچ ایک پل سی, نہر دا پل. مائی پل تے کھڑی ہوگی کہ بادشاہ اتھو گزرنا ہے. جدو بادشاہ دی سواری آئی نا تے مائی نے بادشاہ دی اس سواری دیا مہاراں پکڑیاں تے بادشاہ نو کہندی ذرا زمین تے آ. بادشاہ پل تے کھلو گیا, نہر دے پل تے. تے مائی کہنے لگی میں بیوہ عورتاں سامنے میرا پنڈ ہے تے میری ایک ہی گائے تے تیرے لشکر نے میری گائے ذبح کر کے کھا لئیے. تے مائی بادشاہ نو کہنے لگی 10 بادشاہ حساب اس پل تے دینا ہی کہ اس پل تے دینا.
بادشاہ دی چیخ نکل گئی تے ہاتھ جوڑ کے کہندا مائی حساب اسے پلتے لے لے اتھے نہیں دیتے جانے بادشاہ نے 72 گاواں دے کے مائی راضی کر لئی دودو چک والے ہو جے کسے نال کوئی حساب کتاب رہندے نا تے اتھے پورے کر کے جایا جے اتھے دینے بڑے مشکل ہو جانے میلاد مناون دا مقصد بھی سن حساب اتھے ہی دے کے جایا جے تے برابر کر کے جایا جے اس پل تے بڑا ڈاڈا امتحان ہونا جے خواجہ ویسے کرنی نے اپنی ذات نو محمد دی ذات جو فنا کر دیتا ایسا عشق عرفات سلطان نے فرمایا جو دیا مر رہنا ہووے تا دیس فقیران رہیے او جے کوئی سٹے گتڑ کوڑا تے باغ اروڑی سیئے او جے کوئی دے گال علماء اس نو جی جی کہیے او قادر دے ہاتھ ڈورے ساڑی او جیوں رکھے پیوں رہی میرے نبی جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے تھے عصر دی نماز پڑھی عصر دی نماز پڑھ کے تے مدینہ دے باہر کھلو کے میرے نبی فرمایا ایسا کر کے نا اپنے سینے تو کپڑا ہٹایا تے لمبے لمبے سانس لے دے صحابہ بیخ دے اگلے دن پھر عصر دی نماز پڑھ کے فرمایا آؤ صحابہ مدینہ دی سیر کر کے آئیے تھوڑا جا اللہ بولو تو انہوں نظر نہ لگ جائے یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے اج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کر ہونے لگ پتہ نہیں جانا امی نو تے جی کے اندر رواج ہی نہیں رہا ہوں تے جیاں نو جی کہیں جانا او بولے جڑا امی نو جی کہیں دا جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے بولے سبحان اللہ یا اللہ جڑا ایس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا ایس تو اچھا بولے ہوتے صغیرہ کبیرہ سارے گناہ ہی معاف فرما دے اب میں تے رکھو میں آجے شروع ہویا آجے تے میں ایک ذکر چھیڑیا آجے تے میں موضوع بیان کرنا آجے تے میں ذکر چھیڑیا عصر دی نماز پڑھ کے فرمایا آؤ صحابہ سیر مدینہ دی کر کے آئیے مدینہ دے باہر آ کے میرے نہیں بھائی نہیں یہ نہ سمجھا جو رہے اسی سا فجر پڑھا کے جانا بندے پھر بھی متھے لگنا ہوں ہاں جلدی جان چھڑ دیا کالیں دے والی اپنا سینے دے کپڑا اٹھا کے مشرق پر چیرانور کیتا ہو تیسرے دن نارے گیا در تمرے فاروق نے عرض کی تھی کملی والیوں سنے آئے در کی میرے آقا نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن فرمایا صحابہ ادھر مشرق ہے مشرق سے یمن دا شہر ہے تے یمن دا شہر چے کہ میرا دیوانہ بسدا ہے فرمایا ایتھے آکے کھلوا مینو رحمان دی خوشبوئیں ہوندی ہے عرض کی تھی کملی والیاں تیرے پیچھے پتر اساں قربان کر چھڑے مکہ چھڑ کے مدینے اسی آگئے عرض کی تھی کملی والیاں تن من دھن اساں بارین او کیڑا جڑا کدی آیا بھی نہیں سونے مدینے بے کے پیار کری جانا ہے میرے آقا نے فرمایا صحابہ او دیاں راتاں جاگ کے گزر دیاں نے او دے دن روزے چ گزر دیاں اونٹ چار دے یار دی سنت دے ادا ہو جائے عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صحابہ جد لوگ روندے نے حسدہ ہوئے جد لوگ حسد نے روندہ ہوئے عرض کی تھی سونے اور نشانی کی ہے فرمایا او دے جسم تے پرس دی بیماری آ گئی انہیں عرض کی تھی یا اللہ منو شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی سونے اور نشانی کی ہے فرمایا نکے نکے بچیاں نو پتھر مار دینے
وہ کہندا بچے پتھر نکے ماریا کرو بچے کہندے نے ڈر گیا وہ کہندا ڈردا ہوں نہیں تسی پتھر بڑے مار دے ہو میرا خون بہ جاندا ہے خون بہ جے وضو ٹوٹ جاندا ہے پتھر چھوٹے ماریا کرو تہاڈی ریج پوری ہو جائے میرا وضو رہ جائے میں راتی رب نال گلاں کرنیاں ہوندیاں نے عرض کیتی کملی والیا اور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیا گلیاں چنو جاندا ہی کوئی نہیں آسمان دیا گلیاں چ فرشتے گلاں ہی ہوندیاں کر دے نہیں عرض کیتی سونے آؤ ایڈا عاشق آوندا کیوں نہیں فرمایا دی ماں بڑی بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیا خدمتاں پیا کردا ہے عرض کیتی سونے آؤ او دا نام کی ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے عرض کیتی کملی والے آؤ او کدے مدینے نہیں آیا ہو تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی کی میں گن کے دس دے ہو فرمایا ہونے والی امت نو دسنا جانا ہو اے نہ سمجھے آج نبی نو میرا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرج بہ جاؤ مدینے خبر ہو جاندی تے جڑا نبی مدینے بہ کے یمن والے عاشق نو جاندا ہے اور مدینے بہ کے دودو چک والے دا میلاد نہیں ویکھدا میرے نبی ایتھے تک دس دیتا کہ او دے درم دا نشان ہے اس طرح کر کے سفید رنگ دا او دے سجے ہاتھ تے نشان ہے او دی ماں دا نامی دسے او دے باپ دا نامی او دے قبیلے دا نام مدینے بہ کے میرے نبی ساری خبراں دیتیاں صحابہ بڑے حیران ادھر میرے نبی ذکر چھڑ کے بیٹھے تو ادھر خواجہ ویسے کرنی جدو شام نو اونٹ چار کے گھر آن دینا کہ روز آکے تے ماں دے قدم پکڑ کے کہنے نے اماں اجازت ہوئے تے مدینہ نبی بے خواہ اور میری ملت دے نوجوانوں اینو کہندے جے ماں دی شان تے ماں دا ادب حضرت جی آج دے نوجوانے بازار جانا ہوئے تے ماں نو دس کے تے پوچھ کے نہیں جاندہ انہیں ویکھن نبی جانا ہے تے پوچھ دا ماں کو آج تے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے آج ماما ڈھونڈیاں تے باپ کو لام دے میرا اس ویلے دل بھی روندہ جدو ماما بڑے ریاں آکے کہنی آسی صاحب تویز لکھ دیو میرا پتر میں نے بلانتا نہیں کلے جا پھٹ دے اس ویلے ایتے کسی اس کو پوچھو جی دی ماں ٹر گئی ہے انہوں پوچھو ماں کی ہوں تھی چند دن قبل میرے کو لکھ بڑے بڑے رہے جب بابا جی بیٹھے تھے میں بابا جی نے پوچھا بابا جی زندگی کیویں دی گزری تے بابا جی بڑے مایوس ہو کے کہہ لگے اسی صاحب اپنی تے دکھ چی گزر گئی تے غربت چی گزر گئی پر پتر جوان ہوئے تو کوئی امریکہ ٹور گیا تو کوئی یورپ ٹور گیا تے رب نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں تے رب دا بڑا ہی کرم ہو گیا تے دکھ بھول گئے سارے میں پوچھا بابا جی کوئی دل دی حسرت ہوئے تے بابا جی کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں اللہ دا بڑا ہی فضل ہو گیا تے میں ویکھا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھر میں پوچھا بابا جی روندے کیوں تے بابا جی رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردے کدے ہن ماں ہوئے نا کدے ہن ماں ہوئے عید دا دن ہوندا تے سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں مناندا ہوندا تے جنہ دیاں ماما ٹر گئیاں نا وہ عید والے دن بھی قبرستان جا کے ماما دیاں قبراں تے بیٹھ کے روندے ہوندے خوشی آ جائے تے یاد پھر بھی ماں ہوندی ہے دکھ آ جاندے یاد پھر بھی ماں ہوندی ہے انہوں نے ماما دیاں یاداں رات نو سامان نہیں دے دیاں سرانے چ سر دے کے روندے نے جنہ دیاں ماما ٹر جاندی آئی تے ماں بلاوے نا پتر میری گل سنتے پتر کہہ دینے ہوں کر کے ماما نے بلاندے کسی اس کو پوچھو جی دی ماں ٹر گئی میں اکثر گل سنانا میرے
سیالکوٹ دے بہت بڑے ایک خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔ آپ اپنی تقریر فرما دے سن جدو میں جلسے تے جانا تے لوگ اشتہارات میرا نام لکھ دینے، میرے نام نال القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم اللہ علیہ، ایڈھا لمبا میرا نام تے القابات لکھ دینے، پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی۔ پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی۔ جلسہ سننا آئے ہو نا گھر جانا تے ویکھو ماما جاگ دیا ہوں گی۔ میں نو 30 سال شروع تقریرہ کر دیا، میرے والد صاحب نے 40 سال خطابت فرمائی۔ میں اپنے 30 سالہ سڑکاں تے راتاں نو بڑے بڑے منظر ویکھے۔ حضرت جی ممبر رسول تے بیٹھا، میں ایک باری تقریر کر کے آیا تے میں اپنے گاؤں رائے پور دی گلی چو گزر رہا کو رات 2:30-3 بجے دا ٹائم سے۔ میرے کلاس فیلو سی ادنا سی منظور، میں دے گھر دے کھولو گزریا تھی، او دی نا وڈیری جی مائی نا باہر گلی چ دروازے چ بیٹھی رات دے 2:30 بجے۔ میں بڑا حیران ہویا تھے، میں رک گیا، میں کہا چاچی جی ماں جی یہ رات نو 2:30 بجے تھے بیٹھے ہو، خیریت ہے، کوئی تکلیف ہے، کوئی مسئلہ ہے تو میں نے دسو۔ تو مائی صاحبہ میں نے کہا لگی حافظ جی وہ منظور اجے کام تو نہیں نہ آیا، کام تو نہیں آیا، پتر نے ہوا ٹائم لگانا ہے، وہ کام تو نہیں آیا تے ماں نو نیند نہیں آ رہی، وہ گلی چے دروازے چ بیٹھی ہے کدو میرا منظور آ جائے۔ جڑی ماں نو جھڑکا مار لیندے ہو تھوڑی ماں نو تے تھوڑے باج نیند نہیں آتی۔ میرا قبلہ عالم تاجدار چورہ شریف آپ ایک باری میں فرما دینے بیٹا میں جدو رات نو جلسیاں تو ہوندہ سنا تے میں رات نو جدو ساری زندگی آپ فرما دینے میں اپنا بستر اپنی امی جان دے کمرے چی رکھا تے اتھے امی دے نال لیٹے۔ آپ فرما دینے جدو میں رات نو جلسے تو ہونا نا تے میں دروازہ کھولنا نا کمرے دا تے ماں جی دی آواز ہونی شاہ جی آگے ہو۔ آپ فرما دینے میں نے ایک دن خیال آیا کہ میں ہونا تے میری ماں دے آرام چا خلل ہوندہ ہے تے کیوں آندہ ہے میں چاہنا کہ میری ماں جاگے نا۔ آپ فرما دینے میں نے خیال آیا کہ میں جدو آنا تے میں گڑی دا دروازہ بند کرنا تو دروازے دی آواز نال امی نو جاگ آ جاندی۔ فرما دینے اگلے دن میں دروازہ بند نہ کیتا، میں گڑی دا دروازہ کھول کے آیا، جو ہی میں کمرے دا دروازہ کھولے تے امی فرما دینے شاہ جی آگے ہو۔ آپ فرما دینے میں نے خیال ہے نہیں دروازے دی وجہ تو نہیں، اصل اچھ میں جدو ٹورنا تو میری وہ پیر دی چپل دی آواز آن دی نا ٹورن دی امی تاں اٹھ پہن دینے تے آپ فرما دینے اگلے دن میں جتی مبارک جڑی نا میں گڑی جی اتار آیا، کمرے دا دروازہ کھولے تے ماں جی فرما دینے شاہ جی آگے ہو۔ آپ فرما دینے تیسرے دن میں نے خیال ہے نہیں اصل چپل دی آواز نہیں، جدو میں کمرے دا دروازہ کھولنا نا تو کمرے دے قبضے وچو چین دی آواز آن دی ادنال امی دی جاگ اکھڑ جاندی۔ آپ فرما دینے میں صبح نہ اٹھ کے تو دروازے دے قبضے نو تیل لگا دیتا، آواز نہیں آئی۔ فرما دینے تیسرے دن چوتھے دن میں آکے دروازہ کھولے تے ماں جی فرما دینے شاہ جی آگے ہو۔ آپ فرما دینے اس ویلے میں قدم پھاڑ لے تو مرد کی تھی امی تو انو کیویں پتہ لگ جاندہ میں آگیا، متھا چمکے فرما دیا شاہ جی ماں ونو آوازاں نہیں ہوں دیا، جدو پتر روان تے ماما دیاں دل دیاں دھڑکنا ہی تیز ہو جاتی ہیں، ترنا کنیکشن میری ملت نوجوانوں جنہ دیاں ہیں نا انہ دی قدر کر لو، نہیں تے کسے نو وکھریاں کر کے پوچھا جدی دی ماں ٹر گئی ہے، اور رات نو نا سرانے چو سر دے کے روندے نے تے ایک دوسرے ان کہندے نے کوئی اونج بلاوے جو میری امی بلان دی۔ جملہ تو سا سنے ہوئے گا اے جڑی گوانڈن مائی صاحب نا میری ماں ورگی، او جڑی خال ہے نا او میری ماں ورگی، او چاچی او مائی جڑی نا او میری ماں ورگی، اے جڑی محلے دی مائی نا او میری ماں ورگی۔ لوگ اکثر کہندے نے ماں جی تسی میری ماں ورگی ہو، کدے کسے نو آبی کہندا ویکھیا جے میری ماں او دی ورگی ہے، کسے دی ماں تے تیرے ورگی ہو سکتی ہے پر تیری ماں ورگی کوئی نہیں ہو سکتی، اپنی ماں ورگی کوئی نہیں ہو گئی۔ کائنات دی جڑی سب خوبصورت وہ اپنی ماں ہو دی ہے، ماں ورگا تے کوئی نہیں نہ ہوگا۔ علامہ مولانا یوسف سیالکوٹی فرما دینے میں ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جانا تے ماں جاگ دی ہوندی، میں دروازے تے جے ہاتھ رکھنا تے اندروں ماں دی آواز ہوندی ہے وے جوس با آگے ہیں، نہیں سمجھے نہیں
باہر لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب، حافظ جی، مفتی صاحب کہہ کے ہاتھ چوم دیں، پر گھر چ ماں جڑی انپڑھ تے پینڈو تے سادی جائیے نا، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا، انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا، بس پیار نہ کہندی ہے یوسبا آگے فرماتے سن خبریں کھڑے پیار نہ دی رات ویلے یوسبا کہندی کلے جے ٹھنڈ پا دیں تینو چیمہ، چٹھا، راجپوت، رانا صاحب، چٹ صاحب، پٹ صاحب، ملک صاحب، چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے، پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا، کہ ماں ٹوٹ گئی پھر ہویا کرے گا کوئی جو بلاوے جو میری امی بلاندی سی۔ ماما والیو، ماما دا ادب تے احترام کرو تے صبح اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چمیا کرو تے جے کسے نوجوان نو خیال آوے نا ماں دی بڑی شان تے ابو دے ہاتھ کے چما تے یاد رکھے کدے غور کیتا جے ساری زندگی تو ہاڈی تے میری ماں کپڑے ساڈے ابو دے دھوے، جتی ابو دی پالش کرے، روٹی ابو دی پکاوے تے ناز بھی کرے تے جیڑی مائی دے قدمہ تھلے آپ جنت جدیاں او نوکریاں کر دی او بابے دی کنی کو شان ہوئے گی، او مائی جڑے بابے دیاں خدمتہ کر کے خوش ہوئے اس بابے دی کنی کو شان ہے تے جے قدم ماما دے چم دے ہو تے ہاتھ ابو دے بھی چمیا کرو، یقین جان تیری زمانے چ کانڈ کوئی نہ لا سکے گا، ایک باری انہوں نے راضی تے کر کے بیخ چیویں ہوندے نے اونجی راضی کر کے بیخ تے صحیح تیری کانڈ نہ زمانے چ کو لا سکے گا۔ خواجہ ویسے کرنی روز آ کے ماں دے قدم پھڑ کے کہنے اماں اجازت ہوئے تے نبی بے خواہ، ماں نے قدمہ تو پھڑ کے سینے لا لینا تے ماں کیا نہیں نہ جامی بے پتر میں مر گئی منو کون سنبھالے گا میری کلی اولاد ہے، چپ کر جاندہ ایسا ماں دا فرما بردار۔ ایک دن اور جار گیا ہے ماں دے قدم پھڑ کے روئی جا رہے، عرض کی تھی اماں آج عشق دا پھام بڑ بڑا تیرے، آج مدینے لگیا کلیجہ پھٹ جائے گا، عرض کی تھی اماں میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے، عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے، عثمان تے علی ہر ویلے یار دے کھول بیندنے، عرض کی تھی اماں اجازت دے دے نبی وے خوان آکے تینوں بھی دساں گاؤں سارا جگ بناؤن والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے، اماں نے خدمہ دو پڑھ کے سینے دے نال لا لے آؤ، اے ماں کہن لگی رونا جہاں اجازت نہیں نبی ویخے آؤ، خواجہ بہن دیاں دوڑن لگ گئی آؤ، تے امی کہن لگی وے ذرا ٹھہر جاؤ، میں نبی نے سنے آئے چار پیر مدینے جاندیاں لگ دینے وے چار آندیاں لگ دینے، اٹھا پیروں دا بیلا دے نہیں آؤ وے دوڑ دا جاویں نبی وے خل کے آ جائیں جے مل پہ دے وے خیامی نہ ملے اڑی کی نہ بے دھیان رکھی ماں پہ اڑی کن کر دی آؤ، انہیں ٹھنڈے پانی دا گھڑا پریا ماں دے سرانے رکھے آؤ، کھانا بناؤ کے ماں دے سرانے رکھے آؤ، میری ماں نو تکلیف نایا بے ٹرن لگے ماں دے قدم دبا کے روئی جا رہے، اتھرو ماں دے قدمہ دے ڈگ دینے، عرض کی تھی اماں دعا کری سونا گھر میں لے جاوے، نوجوان ادھر یمن جو خواجہ ویسے ٹورن لگے، ادھر مدینے امایا شب فرما دیاں نے، نبی کریم اپنے حجرے چھپا اور نکل گئے، مڑ کے فرمایا آشا میں درہ بار چلے آن میرا کپرون آیا وے گا، اویا بے انہوں جان نہ دیوی او مینو ویکھن یار میں بھی انہوں ویکھنا آئی، میرے آقا نہ فرما کے حجرے چھپا چلے گئے، ادھر خواجہ ویسے کرنی ماں دے قدم چھوم کے روندے مدینے والے آ رہے، دوڑ دیا پیران چی چھالے پہ گئے، اونٹ دی کھل دا لباس پھٹ گیا، بالا وچ دھوڑ پہ گئی، نالے روندے نے نالے عرضہ کر دینے یا اللہ انہیں گسا دے دے کباری تیرا یار بے خیام آؤ، نوجوانوں جڑے ملے مدینے دیا دیواراں نظری آئی آؤ، آکے مدینے دیا دیواراں چم دینے نالے مٹی چم کے سینے نال لاندینے، فرما دینے تینوں چم چم اکھاں نال لاواں نی مٹی مدینے دیئے
وار صدقڑے میں جاواں نی مٹیے مدینے دیے ٹورے ٹورے نبی دے حجرے دے باہر آئی بڑے ادب دے نول دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے رو کے عرض کی تھی اما جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اما عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے عرض کی تھی اما جی یمن جو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نے باہر بھیجے آجے میں نبی دی دید کرنے آیا ہوں اما عائشہ فرما دیا میں ہونے والے آؤ دے نبی کریم دے گھر کوئی نہیں خواجہ ویس دیاں چیخاں نکل گئی ہوں عرض کی تھی اللہ کیڑی غلطی ہو گئی ساری زندگی اڑی کاں کر دا رہے آؤ جاما گئی اور ویخ کے آواں گاؤ آج حاضری قبول کیوں نہیں ہوئی اما عائشہ فرما دیا رونا بے مسجد نبی جی بے جاؤ تھوڑی دیر اڑی کلا نبی آ جاندے نے عرض کی تھی اما جی اڑی کاں کیویں اینا بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڑی کاں کر دی عرض کی تھی اما جی نبی تھے نہیں ملے ذرا پردے چھے ہو جاؤ نہ جاندی واریو بیڑائی بیخ جاواں جتھے میرا ماہی بس رہا ہے اما عائشہ فرما دیا میں پردے چھے ہو گئی اندر ہی کبھی کھڑیاں والا آیا او دے والا وچ دوڑ پیراں وچ چھالین اٹھ دی کھل دا پھٹیا لباس فرما دیا کہ نکیاں نکیاں چیزاں چمدا رہے آؤ نبی دے بیڑے دیاں دیواراں چمدا ہے فرما دیا نالے روندہ نالے باہر نکل گیا دروازے چھ جا کے انہیں مڑ کے ویکھے آؤ کہنے لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ بسدا آئی ملنے آیا ساتور چلے آؤ میں کچھ نہیں مانگدا کوئی عرض کرے چلے آؤ جدو قیامت دیاڑا آیا میں اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر رہی نوجوانوں اما عائشہ فرما دیا روندہ نکل گیا تھوڑی دیر دے بعد حضور اندر آ گیا تے نبی کریم جو حجرے چ ویکھ کے فرما دے نے عائشہ کوئی آیا سی اما عائشہ رو رہی ہیں تے عرض کی تھی یا رسول اللہ تیرا کوئی اویس ہونے آیا سی نبی کریم نے فرمایا عائشہ کیویں دا سی عرض کی تھی سونے دے پیراں وچ چھالے تے اونٹ دی کھل دا پھٹیا لباس تے والا وچ دھوڑ سونے کو درویش سی لگدا کدھروں دور ہی آیا سی نبی پاک رو کے فرمایا واو یا ان والے آپ ٹر گئے تے خوشبوئاں محمد دے بیڑے چھڑ گئے ہیں باہر آ کے نبی کریم نے فرمایا صحابہ دوڑو کہ میرا ویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو نکل گئے نوجوانوں دودھ چک والے ہو جو شام نہ ہوئی تھی ویسے گھر پہنچ گئے نبی نیمان نے دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہہ دی اویس آگئے دکھ نل بولے ہی نہ گیا اماں کہنے لگی وے نبی وے خیان رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی دی اماں لگ دے رون دیا ہی مر جانا ہے اماں کہنے لگی وے ہویا کیا عرض کی دی اماں نبی تے گھر نہیں ملے ماں کہہ دیا وے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی دی اماں اڈیک نہیں کدرے ماں دبے ادب نہ ہو جاواں اماں نے قدمہ تو پھڑ کے سینے نال لایا تے ماں کہنے لگی رونا جے تم ماں دا ایڈا فرما بردار چپ کر ماں دعا دیں دیئے ویس ماں دی خدمت کری جاؤ تینو ماں دیاں دعانے سارا جگ نبی دیاں گلاں کرے گاؤ نبی تیریاں گلاں کرے جاوے ویسے جڑا جگ تے رب جدیاں گلاں کر دئیو نبی تیریاں گلاں کرے گا
سائیں سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادو کرے آکھے تو کوئی یا دوروں درجے لے جاندہ ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ انہیں اپنی ذات محمد دی ذات فنا کر دیتی ایک دن میرے آقا صحابہ نے بٹھا کے فرمایا صحابہ جی سونا غور نل گل سنے جو میرے نبی فرمایا جنہوں میرا اویس ملے او دے کل اپنی بخشش دی دعا کروا لیا جائے حالاں اویس صحابی نہیں او تابعی تے صحابیاں نو حضور فرما رہے نے جی میرا ویس ملے نا او دے کل اپنی بخشش دی دعا کروا جائے اے او ویسے اے او ویسے میری ملت دے نوجوان ایک دن میرے نبی نے اپنا جبہ اتاریا اجڑے واقعے دی فرمائش نوجوانہ کی تھی سنو جبہ اتار کے میرے نبی نے جب میں اپنے کپڑے تے ویس کوٹ پہنی نا جب تسی پہن دے اس طرح جبہ مبارک نبی پاک پہن دے سکتا جبہ مبارک اتار کے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے دے کے نا تے نبی پاک نے فرمایا علی تے عمر فرمایا جے تو ہانو میرا اویس ملے تے انہوں میرا جبہ دے کے عرض کا فرمایا جے کہ نبی کریم فرما دے نے میرا جبہ پہن کے میری امت دی بخشش دی دعا کر دے تو آنو تے میں نو کسے نو پتہ لگے نا فلاں بندے دی دعا قبول ہوندی ہے پیر صاحب دی تے اسی دے کل جا کے کہاں کہ میری امی لی دعا کرے میرے ابو لی دعا کرے میرے بچیاں لی دعا کرے میرے کاروبار لی میرے لی دعا کرے ویخ کڈا لاجپال نبی ہے پتہ لگے ہو دی دعا قبول ہوندی ہے تے جبہ بھیج کے فرما عمر انہوں کمی کہ میرا نبی کہندہ ہے اے جبہ پہن کے تے میری امت دی بخشش دی دعا کر دے کہ آپ پیارے نبی نو اپنی امت دے نال نوجوانوں جدو نبی پاک دا انتقال تے وصال ہویا حضرت ابو بکر صدیق دا دور گزرے حضرت عمر فاروق دی خلافت دا دور آیا حضرت عمر فاروق نے جبہ سنبھال کے رکھے آپ ایک باری مدینہ تو حج کرن مکے آئے تھے آپ نے ڈیوٹی لگا دیتی کہ جدو یمن دا قافلہ حاجیاں دا آوے تھے میری ملاقات کرایا جائے یمن دا حاجیاں دا قافلہ آئے تھے پتہ چلیا تھے حضرت عمر فاروق نے فرمایا میں آپ ملن جاواں توجہ ہے بھائی سبحان اللہ آپ حاجیاں نو یمن والن ملن آئے تو انہاں کہے بڑی لاجپالی کی تھی جے لاجپال سانوں کیوں ملن آئے اسی تے فقیر لوگا حضرت عمر فاروق نے فرمایا تو آڑے بچو کوئی اویس ہے ایک نے دوجے وال دوسرے تیسرے وال تیسرے چوتھے وال ویکھے انہاں کہے لاجپال ساڑھے چوتے اویس کوئی نہیں پر پورے یمن چس نام دا بندہ ہی کوئی نہیں آپ نے فرمایا ہے تے صحیح عرض کی تھی حضور کو شہزادہ ہے تسی امیر المومنین ہو کے ادھا پوچھ دیا فرمایا شہزادہ تے نہیں حضور کو قبیلے دا سردار ہے فرمایا نہیں حضور ہو پھر کوئی نشانی ہوئے آپ نے فرمایا سنیا اونٹ دی کھلدہ لباس پہن دا سارے کہنے لگے حضور نہیں جان دے آپ نے فرمایا دے جسم تے برس دی بیماری اجنو پھل بیری کہندے نا پھل بیری جسم تے سفید نشان آپ نے فرمایا دے جسم تے پھل بیری دے نشان سر پر انہیں دعا کی تھی وہ ٹھیک ہو گئے پر ایک نشان انہیں باقی رکھے ہے تاکہ انہوں ویکھیا کرا تے اللہ دا شکر ادا کرا سارے کہنے لگے حضور نہیں اسی نہیں جانا فرمایا سنیا کہ جدو لوگ ہس دے نے روندہ ہے تو جدو لوگ روندے نے ہس دے لوگ کہنے لگے نہیں حضور اسی نہیں جان دے آپ نے فرمایا سنیا دنیا دیاں گلیاں چونوں جان دے ہی کوئی نہیں انہاں کہ اللہ جپالا پھر جدو جان دے کوئی نہیں تیسی کی میں جان سکنے اچانک ایک بندہ اٹھ کے کھلو گیا ایک حاجی اٹھ کے کہنے لگا حضور تسی کدھرے او دی غلطے نہیں پہ کر دے کہنے لگا حضور اے ساریاں نشانیاں دے چپائیاں جاندیاں فرماؤ کون ہے کہنے لگا میرے چاچے دا بیٹا ہے تے او دا نا ہے تے اویس ہے پر انہوں تے اویس کہا کہ کدھے کسے بلایا ہی نہیں حضور ہوتے درویش ہوتے کدھے شہر چ آئے نہیں تو جنگلاں چ رہندے انہوں تے جاندہ ہی کوئی نہیں تے او تینے جوگا نہیں کہ وقت دا خلیفۃ المومنین تے 22.5 لاکھ مربع میل دا وارث عمر فاروق دے بارے پوچھے حضرت عمر فاروق دی چیخ نکل گئی رو کے فرما دے آئی تے یار نے دی نشانی دسی ہے کہ دنیا دیاں گلیاں چونوں جاندہ کوئی نہیں تے آسمان دیاں گلیاں چ فرشتے گلاں ہی دیاں کر دے فرمایا آئی تے دی نشانی ہے آپ نے فرمایا کتھے ملے گا عرض کی تھی حضور تو آنو جنگلاں جی کدھرے ملے گا وہ شہر وچ آؤندہ ہی نہیں وہ دی بندی نہیں کسے نے جدو حج مکمل کر لیا تے حضرت مولا علی نو حضرت عمر فاروق فرما دے چل علی انہوں مل کے آئیے جدیاں نبی گلنا کردہ سی
ایک روایت میں پڑھے حضرت بلال حبشی کہنے لگے میں بھی نال جانا. حضرت عمر فاروق فرما لگے تو آنو تے نبی پاک نے آکھے ہی نہیں منو تے علی نو آکھیا سی. حضرت بلال فرما دے حضور نے فرمایا نہیں پر روکیا بھی تے نہیں. تے حضرت عمر فاروق فرما دے بلال تو انہوں کیوں ملن جانا چاہنا؟ فرمایا میں وکھنا چاہنا میرے عشق دیاں تمہاں عرشاں تے فرشاں تے نے پر میں انہوں وے کے آما جدے عشق دیاں تمہاں کملی والا پا کے گیا. میں انہوں وکھنا ہے او کون عاشق نبی دا. لو بھائی تینوں صحابہ آگئے یمن دیاں گلیاں چو ویس نو پوچھ دینے پر ویس نو جانو دا کوئی نہیں. حضرت مولا علی کہہ لگے میرے فاروق جی انہیں شہران چا نہیں ملنا گلیاں چا نہیں ملنا او کدرے سانو جنگل چا ملنا. آگے جنگل آوازاں دے رہے اویس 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 پر کوئی آواز نہیں. حضرت عمر فاروق فرما دے مولا علی تسی ادھر جاؤ میں ادھر جانا تے بلال تسی ادھر جاؤ. جنوں اویس ملے آواز دے کے دوسرے نے بلا لے. تینوں صحابہ خواجہ ویسے کرنی نو ڈھونڈ رہے. اچانک حضرت بلال حبشی فرما دے کہ میں وکھیا کہ جنگل دے کنارے تے ایک نہر اس نہر دے کنارے میں ٹوڑیا جاما تے او سامنے اونٹ دی کھل دا لباس پہنے ہیں. سبحان اللہ. وال بکھرے تے درویش تو اوڑ تے کٹا پیا تے پیران چے چھالے عجیب حالت تے ایک درویش بیٹھ کے نا تے نہر دے کنارے وضو پیا کرے. حضرت بلال حبشی چپکے نال قریب جا کے فرما دنے تیرا نام اویس ہے. انہیں ایس طرح کر کے نا تے اپنی درویشی والی نگاہ اٹھا کے بس انہیں یا کہ کندہ اللہ انہیں دی انج دی ضرب لگائی کہ حضرت بلال چیخ مار کے بے ہوش ہو کے زمین تے ڈگ پی. حضرت بلال دی چیخ دی آواز سن کے حضرت عمر فاروق تے مولا علی بھی آگے. مولا علی نے دم کیتا تے حضرت بلال نو ہوش آیا. بلال حبشی اٹھ کے فرمان لگے میں ہن ایتھے اویس بیٹھا ویکھے ہن میں ویکھے. تینوں صحابہ نہر دے کنارے ٹورے تے ویکھیا او سامنے اونٹ دی کھال دے لباس والا نہر دے کنارے ٹوریا جاوے. حضرت عمر فاروق اپنی جلالت والی آواز نہ پکار کے فرمان لگے ٹھہر جا میں حکم دینا ٹھہر جا. رک گئے. حضرت عمر فاروق قریب آکے نا تے بڑی جلالت نے فرما دینے تیرا نام کی ہے؟ فرمایا عبداللہ اللہ دا بندہ. عمر فاروق فرما دینے اللہ دے بندے سارے ہی نہیں میں نے او نا دس جڑا ماں نے رکھیا ہے. فرمایا ماں نے تے نا اویس رکھیا ہے. فرمایا او تو ہے بیٹھ جا بٹھا لیا. حضرت عمر فاروق فرما دے میں عمر فاروق امیر المومنین میرا نام سن کے کیسر و کسرا ورگے بادشاہاں دیاں رات دیاں نینداں اڑ جاندیاں. میں تینوں ملن آیا میں نبی پاک دا صحابیاں. علی نے نبی پاک دے چھوٹے بھائی بھی نے صحابی رسول بھی نے نے جڑے مولا کائنات نے تے آؤ بلال جدے عشق دیا عرشاں تے فرشاں تے دھمان. حضرت خواجہ ویسے کرنی ہاتھ جوڑ لیتے عرض کر دینے پھلے پاگ میرے نبی دے صحابی آئے وہ آئے نے جنہ میرے ماہی نو بیکھے آئے وہ آئے نے جنہ راج یار دیا دیدہ کی دیا میں نو ملن آئے ہو میری تے نہیں اوقات نہیں تسی میں نو ملن آئے ہو. حضرت عمر فاروق دے سامنے ہاتھ جوڑ کے نہ ویسے کرنی ایک گل کی تھی تڑپ جاؤ گے سن کے. کون جڑا کہ میں عمر فاروق تے مولا علی دی زیارت نہ بلال دی ہوئے پر اویس دے سامنے بیٹھے تے حضرت ویسے کرنی پتہ کہ کہنے عمر فاروق جی بڑا مرتبہ تو آڈا پر معافی چاہنا جڑی گل کرنی ذرا جلدی کرے ہو. فرمایا اویس کیوں تیرے کل ٹائم تھوڑا ہے تے عرض کر دینے حضور قیامت نیڑے آگئی میں تیاری کر رہی ہے. اور دا تقویٰ تے زہد ہوئے کہ عمر فاروق نے کہہ رہے ہیں جڑی گل کرنی حضور ذرا جلدی کرو قیامت نیڑے آگئی میں تیاری کرنی. حضرت عمر فاروق نے اپنی جیب جو تھوڑے جے درم تے دینار نکال کے درویش سمجھ کے تھوڑے جے دیتے. فرمایا میرے والو میں امیر المومنین تو مومن ہے نا تے میں تیرا بھی امیر تھوڑے جے پیسے رکھ لے تینوں لوڑ پہ جانی کدی. حضرت ویسے کرنی اپنی جیب میں ہاتھ ڈالیا تے ایک درم نکالیا تے ایک درم اپنی تلی تے رکھ کے کہنے عمر فاروق جی جے گرنٹی دے دیو کہ درم خرچن تک میں زندہ رہنا ہے تے ہور لے لینا. عمر فاروق نے فرمایا گارنٹی تو کوئی نہیں
تے فرماندے جے ایک دی گارنٹی نہیں تے میں انہیں لے کے کی کرنے نے سونیا تیری درویشی تو صدقے جاؤں نوجوانوں میری ملت دے نوجوانوں اس ویلے نبی پاک دے صحابہ رون لگ پہ حضرت عمر فاروق نے فرمایا تو ساری زندگی نبی تا کلمہ پڑھ کے یمن چو گزارے تے یمن تو مدینہ کو دور تے نہیں تو آیا کیوں نہیں تیرا دل نہ کیتا میں نبی نو ویکھ کے آؤں ویسے کرنے دی چیخ نکل گئی تے رو کے عرض کر دینے میری ماں بڑی وڈیری سی جب تک ماں زندہ رہی میں ماں دے کلو ہٹیا نہیں حضور ایک بار گیا سا حضور ملے نہیں بلکہ میں کتابت پڑھا 3 بار مدینے آئے 3 بار نبی پاک دی زیارت نصیب نہ ہوئی او دے دل تے پتہ نہیں کی بیت دی ہوئے گی نبی دے دور چل رہا کہ انہیں نبی نو ویکھ نہ سکے رو کے عرض کر دینے حضور میری ماں بڑی سی عمر فاروق جلال چاگے فرمان لگے تیری بہتی ماں سی ساڑیاں ماما کوئی نہیں سا اساں تے ماں باپ جائے دادا دولت عزت شہرت سارا کچھ مکے چھڑیا تے یار پیچھے مدینے آگے تو بھی آ جاندہ وہ ویسے کرنی دی عشق دی رگ پھڑ دی تے ہاتھ جوڑ کے کہنے لگے حضور تو انہوں بڑا ماں نے نبی نو ویکھا فرمایا جی بڑا ماں نے فرمان لگے میں تے نبی نو نہیں ویکھا تو سا راج راج ویکھا جے اجازت دیو تے 1-2 سوال پوچھ لما فرمایا ویسے پوچھ توجہ ہوئے خواجہ ویسے کرنی پہلا سوال کیتا عرض کر دینے حضور آج جڑیاں نبی پاک دیاں بھاواں سن آج انہاں نو پروٹے کہندے نے آج جڑے ابرو مبارک یہ آپس وچ ملے ہوئے سن اس جگہ تے بال ہے سن یا خالی سی یہ جگہ حضرت عمر فاروق نے حضرت مولا علی والتے مولا علی نے حضرت بلال وال ویکھیا تے خیال آیا ویکھ دے تے روز ہی رہے ہیں پر کدے غور نہیں کیتے تینوں صحابہ کہنے لگے غور نہیں سی کدے کیتا حضرت ویسے کرنی کہنے لگے حضور جے اجازت دیو تے میں دس دے فرما تو تے نبی نو ویکھے نہیں عرض کیتی پر میں دس دے حضور اے نبی پاک دیاں بھواں مبارک آپس چ ملیاں ہوئیاں سن ایتھے بال سن گہرے بال سن اچھا حضرت مولانا یار محمد فریدی رحمت اللہ علیہ جدو نبی دیاں بھواں والتے ابرو وال گئے تے آپ فرما دینے دو ابرو یار دے خمدار دو ابرو یار دے خمدار مستے ہو جاؤ دو ابرو یار دے خمدار تکھی تلوار جوہر دار دو ابرو یار دے خمدار ابو بکر و عمر عثمان حیدر نبی دہن چارے یار نبی دہن چارے یار علی فاطمہ شبیر شبر نبی دہن چارے انوار نبی دہن چارے انوار دکھی تلوار جاہر دار ابرو یار دے خمدار میں اپنا لطف تازہ کیتا جدو میں کدے کلیاں بیٹھا ہوں پھر میں اے نبی پاک دے ابرو یاد کر کے پڑھنا ہوں نہ دو ابرو یار دے خمدار باقوا وہ دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں وہ دیا نانا دے وار انج دے
حضرت ویسے کرنی کہنے لگے ایک سوال ہور پوچھا، فرما پوچھ۔ آکھیا آ جڑے نبی پاک دیاں انگلیاں دے جوڑ سن اے ہے سن کہ نہیں؟ صحابہ پھر ایک دوجے وال ویکھیا، آکھیا کدے غور نہیں کیتا۔ خواجہ ویسے کرنی فرمان لگے جی آنکھوں تے میں دس دیواں، فرما دس ویسے، فرما جوڑ دے ہیں نے پر یار دی انگلیاں ایڈیاں نازک نے، جوڑ نظری نہیں آن دے، ویکھن والے نظر نہیں آن دے۔ اس ویلے عمر فاروق نے متھا چم لیا، فرمان لگے گل آج سمجھ آئی ہے، نبی پاک مدینے بہ کے تیریاں انگلیاں دس دے رہے نے، تیریاں نشانیاں دس دے رہے نے، تو یمن جے بہ کے نبی دیاں نشانیاں دس نے، پتہ لگے آؤ یار تیرے کل بسدارے آئے، یار دے کول بسدارے آئے۔ نوجوانوں دو چکوال، اس ویلے حضرت عمر فاروق نے جبہ نکالے آؤ، تو اویس نے دے کے فرمان لگے تو ہی اویس، اویس نبی کریم نے تیرے لی تحفہ بھیجے آئے، فرمایا میرا جبہ پہن لے، میری امت دی بخشش دی دعا کر دے۔ خواجہ ویس دیاں چیخاں نکل گئی آؤ، نالے جبے نو چوما دے، نالے اکھیاں تے سینے نال لا دے، تے روکے کہندے کملی والے آؤ میں تیری رحمت صدقے جاؤں، سونیا غلام نو بڑا ہی یاد رکھے آئی، تے جبہ سینے نلا کے دوڑی جا رہے، فرماتے نے صحابہ میرے پیچھے نہ آیا جے، آپ نے جا کے غار وچ سجدے چ سر رکھے آؤ، او جبہ سامنے رکھ کے رو کے سجدے کردہ کر دینے، عرض کیتی اللہ تیرے یار نے جبہ بھیجے آئی، تے نبی کریم نے فرمایا ہے میرا جبہ پہن کے میری امت دی بخش دی دعا کر دے۔ عرض کیتی اللہ اج میں بھی انہی دین جبہ نہیں پانا جب تک میرے یار دی امت دی معافی دا پروانہ نہ دے دے میں رو کے عرض کیتی اللہ ساری زندگی دیا راتاں مسلے تے گزاریاں نے، اج میریاں راتاں دا مول پہ جائے، قیامت نو یار دے سامنے جاندیاں شرمندہ نہ ہو جاواں۔ عرض کیتی ربا تینوں نبی دے جبے دا واسطہ ہی میرے یار دی امت دے گناہ معاف کر دے۔ اللہ نے الہام کیتا، فرمایا اویس رونا جا تیری شفاعت نال امت دا ایک حصہ سی معاف کر دے وانگے۔ عرض کیتی یا اللہ نبی دے جبے دا واسطہ ہی قیامت نو نبی نے پوچھ لینا ویس کنیاں کو دعاواں کر کے آئے، میں نبی نو کی جواب دے وانگو۔ عرض کیتی یا اللہ اور زیادہ کر دے، اللہ فرمایا ویس رونا اسی تیری دعا دی برکت دے نال نبی دی امت دے دو حصے معاف کر دے وانگے۔ عرض کیتی ربا اج میرے ولنا ویخ نبی دے جبے دا واسطہ ہی میری دعا قبول کر لے، میری لاج رہ جائے۔ عرض کیتی اللہ اور زیادہ کر دے، اللہ فرمایا ویس رونا تیری دعا دے صدقے اسی تین حصے امت معاف کر دے وانگے۔ عرض کیتی اللہ اور زیادہ کر دے، اللہ فرمایا رونا قبیلہ ربیہ دے مزردیاں بکریاں دے والا جننے گناہگار اسی قیامت نو تیری شفاعت نال معاف کر دے وانگے۔ اویس نے عرض کیتی یا اللہ اور زیادہ کر دے۔ ادھر عمر فاروق فرماندے نے مینوں خیال آیا کدھر اویس نبی دا جبہ بے کے خوشی نال مرنا جاوے، دوڑ کے غار دے اندر آئی تے ہاتھ زندہ بھی ہے کہ نہیں؟ خواجہ ویس نے سجدے جو سر چکے آؤ، عرض کیتی عمر فاروق جی بڑی جلدی آگئے ہو کہ کدے دو گھڑیاں ہو رنا دے، اج یار دی ساری امتی بخشوا لینی، یار دی ساری بخشوا لینی سی۔ میری ملت دے نوجوانوں اے او خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہ نے دنیا چ بھی چھپ کے رہے، آج بھی پوری دنیا دے اندر 6 جگہ ایسی نہیں گا 5 جنہ دے متعلق مشہور ہے کہ خواجہ ویسے کرنی دی قبر ہے۔ آج بھی ساڑھے صوبہ سندھ دے اندر ایک قبر ہے جن دے بارے مشہور ہے کہ خواجہ ویسے کرنی دی قبر ہے، پر نہیں جی میں دنیا چ چھپ کے رہے اللہ قبر بھی چھپا کے رکھی ہے، تے
قیامت دے دن بھی اللہ انہوں انج چھپا کے رکھنا ہے کہ قیامت میں جو لوگاں پل سے رات تو گزرنا ہونا ہے اللہ نے خواجہ ویسے کرنی دی شکل 70,000 فرشتہ پیدا کرنا ہے پتہ ہی نہیں لگنا فرشتہ دی جھرمٹ کیڑے ویلے خواجہ ویسے کرنی پل سے رات پار کے جی اللہ انہیں دے درجہ بلند فرمائے بے نوجوانوں ایک کہہ رہے نے باپ دی عظمت تھے ایک گل سنا دے بس ایک گل سن لو ہن سچی تو سانتے نہیں تھکڑا میں نے پتہ پر میں جی میلاد شریف لو جی میں میلاد شریف ہی سنایا ویسے سارا ہوگی نا چلو ایک بھائی گل میلاد شریف دی سن لو تے باپ دی عظمت دے حوالے نہ تے گرامی قدر حضرات ایک باپ دی عظمت او کہہ رہے میلاد شریف نہ سنائیے تے ساڈا تے گزارے نہیں ہوندا 12 ربیع الاول دی رات ہے سوموار دا دیہڑا سیدہ آمینہ فرما دیا میں گھر وچ کلی ساؤ آپ فرما دیا میرے کمرے دی دیوار پھٹ گئی 4 اچے لمبے قدیاں عورتیں اندر آ گئی میں پوچھنی نہیں کون سارے تو وڈیری کہن لگیاں میں نہ روئی نہ میں آدم دی بیوی حوا آئی دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا تیسری کہن لگی فرعون دی بیوی آسیہ چوتھی کہن لگی عیسیٰ دی ماں مریم میں پوچھنی نہیں کدھر آئیاں کہن لگیاں محمدیاں دائیاں بن کے آئیاں فرما دیا پھر سونا میری گودی دے اندر آیا تے میں ویکھیا نور ازلی جوان کیا غائب اندھیرا ہو گیا تے کملی والا آ گیا ہر تھا سویرا بھائی پڑھو یا نہ پڑھو مرضی تو آڑی ہے میلاد سنا لگا ایک باری میرے کہنتے ایک باری قسم میں کدے دیتی نہیں ترلا کر سکنا ایک باری میرے کہنتے ایک لمحہ اکھیاں بند کرو تے اپنے اندر جھاتی مارو جے تو آڑے تے میرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرہ ہے تے میں نے سچی تو سیو دودو چکوا لیو آجڑا تو آڑے تے میرے اندر ایمان دا سویرہ ہے اے محمد دا نہیں تے ہور کی دا ہے یہ سارا سویرہ محمد عربی دا ہے پھر کھڑے کرو ہاتھ تو سارے مل کے میرے نال نبی کریم دا میلاد پڑھو کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا یا اللہ جڑا اچھا بولے راتی خواب جے کملی والے آن صبح جدھر جاوے ہی پردہ جاوے کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھا جے کو پوچھے گلیاں کیوں سجائیاں مولوی کیوں بلائے اے میلاد سٹیج کیوں سنائے نعتاں کیوں پڑھیاں اے روشنیاں کیوں کیتیاں کوئی جواب نہیں دینا بس نہ کہنا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا نوجوان کملی والے آئے تے مشرق دے جانوران مغرب دے جانوران مغرب دے جانوران مشرق دے جانوران ایک دوجے نے اکھیا مبارک ہوئے کملی والا آ گیا ہر تھا اور میں تو آڑی آواز سنی ہے کملی والا جنہوں لگدا میرے اندر سویرا محمد پڑے کملی والا آ گیا ہر تھا اے سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سراج منیرا کملی والا آ گیا ہر تھا قد جاکم من اللہ نور کملی والا آ گیا ہر تھا
نور ہی کملی والا آ گیا ہر تھا سویرا وما ارسلناک الا رحمت للعالمین کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا. آخری گل آخری 1 منٹ صرف بھائی کہندے نے باپ دی شان آخری گل حافظ نبی صاحب ایک حدیث پاک مٹھی جی سن لو تے اسے نشے چیا جایا جائے. میرے نبی نے فرمایا جبڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے. حضور نے یہ نہیں فرمایا جڑا ابو دے قدم دباوے ابو دا حال پوچھے ابو دے جیب وچ خرچہ پاوے, نہیں. بس میرے نبی فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے ابو نے ویکھ کے متھے تیوڑی نہ پاوے, نہیں. فرمایا ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے. حضور نے فرمایا رب دے نام اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دے. ایسا لکھاں حاجی حج کر کے آئے لکھاں کر کے آن گے اللہ ساڑھے سارے دن نصیبہ چ بار بار کرے. سیالکوٹ ایئرپورٹ تے آ کے کسی حاجی صاحب نے پوچھو حاجی جی حج کر کے آئے او سرٹیفکیٹ وکھاؤ جڑا سعودی عرب والے نے دیتا کہ جاؤ حاجی صاحب تہاڈا حج قبول ہو گئے. حاجی صاحب کہیں گے کوئی سرٹیفکیٹ نہیں, کوئی سند نہیں, کوئی گارنٹی نہیں, قبول کہ نہیں اے رب نو پتہ ہے. میرے نبی فرمایا کعبے گیا تیرا حج خبر قبول ہوئے کہ نہ ہوئے, گارنٹی کوئی نہیں. فرمایا آجا محمد تو گارنٹی لے لے. فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے مسکرایا کر رب قبول حج دا ثواب عطا کرے گا. او پچھوں آواز آئی کملی والے جوڑا روز ابو نو 2 باری ویکھے. میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب. او ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا ابو نو روز 3 باری ویکھے. میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب. ادھروں کسے پوچھا کملی والے جڑا روز ابو نو 4 باری ویکھے. اشارہ کر کے میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو. فرمایا میرے رب دے گھر کوئی گھاٹ ہے. فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. او میری ملت دے نوجوانوں کعبہ قبلہ حج تواڈے ویڑے دے اندر جے. روز ابو نو ویکھ کے مسکرایا کرو تے حج دے ثواب لیا کرو. ابو نو ویکھ کے متھے تیوڑی نہ پایو, نہیں تے پوچھوا جو اس پتر کولو جدا باپ ٹر گئے. میرے کی یار دا باپ گیا میں فاتحہ پڑھن گیا رو کے کہنے لگا سی صاحب رب کعبہ دی قسم انج لگدا جویں آسمان تو علاوہ سر تے سایہ کوئی نہیں رہا, سایہ کوئی نہیں. عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے نے ماں مرے ماں پہ مکہ دے تے ویر مرنے بیڑا بیلا باپ مرے تے محمد بخشا اے مک جاندہ جے میلا اے باغا دے بچ ہریل توتا او پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جن مالی پھر رب انہاں دا